درزی چلیا ہویا ہے آجا جی گردیزی جی چلیا ہویا ہے آجا اللہ نے فرمایا جبریل ایک سندس دا ایک حریر دا جوڑا پکڑ چھیتی کری وہ پرنامے آلے وہ بوے تے دست کوئی ہے وہ بوے تے دست کوئی ہے وہ بوا کھڑکیا ہے پوچھ دے لے اگر وہ اوڑا لیا کوڑے وہ بار کون آیا ہے اے نہیں آکھیا وہ میں جبریلا 600 پرادہ مالکا اگر ایک پر کھولا وہ مشرق تو مغرب کاج دیوا اے نہیں آکھیا وہ میں فرشتیاں دا سردار وہ نہیں آکھیا 1,24,000 نبیاں دا صحابیہ وہ نانا وہ پرنامے آڑے جبریل عرض کر رہے وہ سوڑے حسن حسین دا درزے آیا میرے نبی نے گوٹے لالے تلیاں زمین تے لائیں میرے نبی کریم دے کندیاں تے مولا حسن بیگ شہزادے عرض کر دینے بابا سواری دیاں لگاما بھی ہوندیاں لے میرے نبی کریم نے فرمایا وہ ایک ظلف حسن پکڑ لوے ایک حسین پکڑ لوے وہ اوڑا لے عرض کر دائے وہ لاج پھالا سونے سواری کٹی سوڑی ہے میرے نبی نے فرمایا صحابیہ سواری رنگا بھی کوئی نہیں ہے سوارا رنگا ہے کوئی نہیں واہ جی واہ سلامت رہی رنگا بھی کوئی نہیں ہے سرکار اٹھاؤں دینے مخدوماں دی جوڑی حضرت امام حسن بادشاہ فرماؤندے نے میں اپنی اماں جان دا معمول ویکھیا ہے صبح نو روزہ رکھ دینے ساری رات کدی سجدے اندر گزار دیندے نے کدی قیام وچ گزار دیندے نے اوے اللہ اللہ کردے رہے اوتر میری اماں جان سجدے اندر جاندی ہے اوتر جناب بلال حبشی آپ دی اذان دی آواز آ جاندے حضرت فاطمہ پاک عرض کر دیاں نے مولا تیری رات کتنی چھوٹی ہے میرا دل کردہ ہے وہ جدوں دی دنیا بڑی ہے تے قیامت تک ایک رات ہوئے میں اللہ علدہ کر دے روا نہ رات مکے نہ گل بات مکے جی گردیزی جی میرا نبی کریم دے دیوانے وہ کلہ نال کام نہیں بندا عمل نال کام بندا وہ کلہ نال مائے نہیں لبدے نے کوشش کیتیاں لبدے نے وہ میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرن والے ہو حضور نال محبت کرن والے ہو حضرت بی بی بطول آخری گال سنو یار دعا لے جاکیے سبحان اللہ سبحان اللہ آپ نماز پہ پڑھ دینے رمضان دا مہینہ ہے
اللہ اللہ پہ کر دے اوے اللہ اللہ دا ذکر پہ کر دے اعلان ہویا رمضان شریف دا مہینہ مک گیا ہے صبح عید دا دن ہے حضرت بی بی بطول رون لگ پیا آنسو بہان لگ پیا عرض کر دیا نے مولا رمضان کنی چھیتی گزر گیا ہے وہ پرنامے آلے رمضان دے آن دیا خوشیاں کرنا تے رمضان دے جان دے وہ دکھ کرنا غم کرنا اے میرے پاکاں دا طریقہ ہے پاکاں دا طریقہ ہے بچے دوڑ دے آئے عرض کر دینے اماں صبح عید دا دن سانو کپڑے دی لوڑے جوڑے پانے نے نویں ہن تو انہوں پتہ ہے بچہ امیر دا ہوئے غریب دا ہوئے بچے دا دل کردہ عید تے میں نواں سوٹ پاؤں ہاں تے جیڑے مولوی آندے نے جی بڑے غریب سن میں کہ کمڑے اگر اے غریب نے دے موڑ تکڑا کوئڑا سی توجہ اللہ میرے نبی کریم علیہ السلام دے دیوانے حضور نال پیار کرنا حضرت بی بی فاطمہ پاک نہ انج ہاتھ چالے تے دعا منگ دینے مولا میرے جد امجد حضرت ابراہیم علیہ السلام مولا سی دنیا نال پیار نہیں کیتا میرے جد امجد نے سونے دے پٹے پائے نے کتیاں گال کیونکہ سانو سونے نال پیار نہیں سانو دولتاں نال پیار نہیں اگر میرے بابا چاندے دے پہاڑ کو سونے دے بنا کے دے چاندی دے بنا کے پیچھا پیچھا ٹھنڈے رہے میرے نبی کریم دے دیوانے حضور نال پیار کرنا توجہ کرو عرض کر دیا نے مولا میرے دل دی اندر تیرا پیار ہے تیری محبت ہے تیرے پیار تو علاوہ کچھ نہیں ہے تے علی دا لال بولیا ہے اوانا دا پتر بولیا جھانگ دا تاجدار بولیا شور کوڑ دے ٹبیاں تے بین والا بابا بولیا ہے حضرت سگی سلطان باہو رحمت اللہ تعالی لے فرما دینے وہ دل دریا وہ سمد راڑانگے کون دلا دیا وہ جانے وچئی بیڑے تھے وچے دلا دے اندر تمبو واگر تانے میں قربان اتنا تو ہے جڑا دل دے رمض پہچانے
حضرت بی بی بطول عرض کر دیا نے مولا میں تیرے محبوب دی محبوبہ بیٹیاں نبی تیرا محبوب ہے میں نبی دی محبوبہ مولا میریاں عزتاں تیرے کول میریاں عزتاں تیرے کول نے کوئی پرناوے یالیو ادھر صبح دا ویلا ہویا ہے شہزادے اٹھے نے اج کہتے نے سبحان اللہ درزی کوئی نہیں آیا ہے حضرت بی بی پاک نے فرمایا درزی چلیا ہویا ہے آجا جی گردیزی جی چلیا ہویا ہے آجا اللہ نے فرمایا جبریل ایک سندس دا ایک حریر دا جوڑا پکڑ چھیٹی کری وہ پرنامے آلے وہ بوے تے دستک کوئی ہے وہ بوے تے دستک کوئی ہے وہ بوا کھڑکیا ہے پوچھ دے لے اگر اوڑے کوڑے وہ بار کون آیا ہے اے نہیں آکھیا وہ میں جبریلا 600 پرادہ مالکا اگر ایک پر کھولا وہ مشرق تو مغرب کاج دیوا اے نہیں آکھیا وہ میں فرشتیاں دا سردار وہ نہیں آکھیا 1,24,000 نبیاں دا صحابیہ وہ نانا وہ پرناوے آڑے جبریل عرض کر رہے وہ سوڑے حسن حسین دا درزے آیا سبحان اللہ جیو کیا بات ہے کیا کہنے جی حسن حسین دا درزی واہ جی واہ میرے نبی کریم دے دیوانے ہو جوڑے پائے عرض کیتی نانا جوڑے تے پالنے سواری بچیاں نے جھوٹ لیے میرے نبی نے فرمایا تواڈے رڈے جوڑے کسے نہیں پائے نے تواڈے رنگی سواری بھی کسے نہیں جھوٹ نہیں ہے میرے نبی نے گوٹے لالے تلیاں زمین تے لائیں میرے نبی کریم دے کندیاں تے مولا حسن بیگ شہزادے عرض کر دینے بابا سواری دیاں لگاماں بھی ہوندیاں لے میرے نبی کریم نے فرمایا وہ ایک ظلف حسن پکڑ لوے ایک حسین پکڑ لوے وہ یوڑا لے عرض کر لائے وہ لاج پالا سنیا سواری کٹی سوڑی ہے میرے نبی نے فرمایا صحابیہ سواری رنگا بھی کوئی نہیں ہے سوارا رنگا ہے کوئی نہیں واہ جی واہ سلامت رہی رنگا بھی کوئی نہیں ہے سرکار اٹھاؤں دے
مخدوماں دی جوڑی جیو واہ کمال ہے صدقے جیو مخدوماں دی جوڑی نو سینے نال بلاندے نے مخدوماں جوڑی نو کوئی گل نہیں کدی یاد کیتا کرو گا کہ ایک بندہ ہوندا سے حضور دا دیوانہ آیا کردا سی وہ جڑا مولوی والا کام نہیں کردا سی وہ مالکاں دا ذکر کردا سی ایتھوں کردا سے وہ میرے نبی کریم دے دیوانے ہو حضور نال پیار کرن والے ہو وہ آقا حسن تے حسین دے نال وہ میرے نبی نے پیار کیتا ہاں جی نہ تسی میرے آستے نویں ہو تے نہ میں تواڈے آستے نویں کیا بات ہے بالکل اے جیڑا لنگر ہے ایک ہوندا نصیباں دا تے تانوں پتہ ہے میں تواڈے کول کنی تقریر کیتی ہوئی ہاں جی ایویں گل ہے جی صرف جدوں بھی تقریر کریدا ذکر کریدا خالصتاً اللہ تے اللہ دے رسول دی رضا سے اے دنیا ہوے یا نہ ہوے ہاں جی سمجھ رہے ہو بات کئیاں بندیاں دے بیچاریاں دے ذہن وچ ہوندا ہے شاید کو مولوی کام لمکائی جاندا یہ کیڑی اچھی پہلی واری دیکھی الحمدللہ میں کر کے آیا الحمدللہ اور صبح 2 کرنی کل بھی 2 کی سبحان اللہ بس انج دا پیار والا تے پریت والا لوکی کتے لبدے سبحان اللہ میں اگلے دن کتھے آئی سی اوتھے سلمان فارسی سرکار دا ذکر کیتا سی 2.5 گھنٹے ایویں گل بالکل 2.5 گھنٹے جناب سلمان فارسی سرکار تے بس ایک چاہ تے دعا منگی کہ یا اللہ جدوں تک نوکری کرا مالکاں دی دلوں اے دنیاوی والا معاملہ نہ ہوے تے محبت نال میں ان شعر پڑھ کے واقعی ختم کرن لگا کیونکہ امتحان نہیں لینا چاہیے کسی دا میں تواڈے سلوٹ کرنا جذبیاں نو ماشاءاللہ ملک صاحب انشاءاللہ نیکسٹ اللہ اکبر سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ